اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ویڈیو ویکھن آلیاں تے سنن آلیاں نوں ساڈی طرفوں السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ تے ایہہ بھائی پرویز اے، ایہہ پولیس وچ نیں محمد الیاس، ملک صاحب نیں تے مدثر صاحب نیں۔ ایہہ ملک صاحب جیہڑے نیں سو والے دے نیں تے باقی تنے جیہڑے نیں بلو چک دے نیں۔ ایہہ شوق رکھدے نیں بابے قصور مند دا، اوہناں دا کوئی تھوڑا جیہا کلام ہو جائے تے چلو آئے نیں، حاضری ہو جائے جی۔ تے سرکار لکھدے نیں، عاجز ہونا حضور دی سنت وی اے، عاجز ہونا ای رب نوں بھاوندا اے۔ نڑی لفی تے لگی منہ مرداں، او ڈٹا تڑیا تیرا کی جاوندا اے۔ تے توبہ کر تے بھل دی منگ معافی، او ویکھ رب سچا مہریں آوندا اے۔ قصور مند لفیاں ٹہنیاں نوں، مولا پھل تے بور لگاوندا اے۔ سبحان اللہ۔ پرویز صاحب، بابے نیں لکھدے نیں، او بندہ بندیاں نوں بندہ ای جاپدا اے، بندہ سمجھدا نہیں عرفان کی اے۔ او جس نے اپنے آپ نوں پڑھیا ای نہیں، مت اوس نوں دینی قرآن کی اے۔ تے ذات حق نوں جیہڑا نہیں سمجھ سکیا، اوس سمجھیا نہیں انسان کی اے۔ لے کے اکھ بلال دی ویکھ قصور مندا، فیر پتہ لگی محمد دی شان کی اے۔ جنہاں کولیاں دے اُتے جنہاں دے جسم سڑے نیں، ایسیاں سزاواں پر فیر وی اوہناں اوہدا ای ناں پکاریا۔ تے آکھیا بئی اوہدی اکھ لے کے ویکھ، تینوں پتہ لگے بئی محمد دی شان کی۔ سبحان اللہ۔ تے گھوڑی طبع دی تیز پر ہے نی، اُتے چڑھ کے بڑی دوڑائی اے میں، دوڑ دوڑ کے گھرک کے آن ڈگی، کسے منزل تے نہ اپڑائی اے میں۔ اپنا آپ تے سازاں سمیت گھوڑی جان بجھ کے آن کھڑائی اے میں۔ او میرا اپنا عمل نہیں چنگا قصور مندا، ایویں لوکاں نال کیتی لڑائی اے میں۔ تے الیاس صاحب، اگے بابے جی لکھدے نیں، ساز تاں وجود دا سُر ہوندا، جے کر ماریے اندر دا چور پہلاں، او فنا بقا تے نظر ہووے، ہون جیون دا مٹ جائے شور پہلاں۔ اوس گل دا گلہ نہ کٹے کوئی، جیہدے ہون تھی ہو جائے غور پہلاں۔ تائیں سُر اے ساز قصور مندا، او جمے فیر تے دسے سو گور پہلاں۔ بے شک عرش معلیٰ دا بڑا رتبہ، پر شاناں ودھ نیں اوس زمین دیاں، جتھے ہویا سی حضور دا نور انور، لاٹاں چمکیاں درِ یتیم دیاں۔ جنتاں توں ودھ مدینے دیاں گلیاں نیں، جتھے تلیاں لگیاں محمد امین دیاں۔ تک تک مدینے ول قصور منداں، اوئے اکھیں تھک گئیاں عرش عظیم دیاں۔ سبحان اللہ۔ میاں عنایت کسوکیاں عرف قصور مند، اوہ لکھدے نیں، آئی عمر بندے دی انج پئی جاندی، جیوں گھوڑا پیا سراٹے۔ اگے رکھدا ساں کالے کنڈلاں والے، اج کڈھے نیں چٹے جھاٹے۔ تے اگے پاندا ساں لٹھے تے بوسکیاں، اج پائے نیں پرانے پاٹے۔ قصور مندا لاہوروں پورے نہیں ہونے، جیہڑے پئے شاہدریوں گھاٹے۔ کیونکہ شاہدرہ ایہنوں بنایا تے لاہور اگے بنایا، بھئی جیہڑے ایتھوں گھاٹے پے جانے، اگے جا کے تے نہیں پورے ہونے۔ ایہہ کوئی وی شعر اے، اوہدا کوئی مقصد ہوندا اے۔ تے ملک صاحب اگے، میاں صاحب لکھدے نیں، کھوتے وانگ جیہڑا نہ اڑی چھڈے، اوہنوں آکھدے نیں بندہ دھڑے دا اے۔ او جیہڑا بھونک کے کسے دے گل پے جائے، اوہنوں آہندے نیں جگرے بڑے دا اے۔ تے دانشمند دی گل نوں سنے کوئی نہ، ویکھیا پینچ فراڈیا پرے دا اے۔ نہ سجناں آس، نہ دشمناں ڈر، قصور مندو ڈھکن وی کیہڑے گھڑے دا اے۔ تے پرویز صاحب، جی۔ میاں صاحب جس ویلے تیاریاں وچ سن، جانے آئے سن، تے اوہناں شعر اک لکھیا۔ بھلی بری گزار کے جگ اتے، اوئے اساں کیتیاں اج تیاریاں نیں۔ 2 گز زمین وی نال قسمت، توڑے مانیاں حکم سرداریاں نیں۔ تے جو بیجنا ای او وڈھنا اے، گلاں عاقلاں صاف لتاڑیاں نیں۔ قصور مند دا گھر تعمیر ہویا، نہ کوئی بوہا تے نہ کوئی باریاں نیں۔ کیا بات اے۔ اصلی گھر تے ملک صاحب جی، کوئی باری شاری تے نہ کوئی بوہا، ہاں؟ اک واری فیر اے۔ تے ایتھے تے اسی پئے آہنے یار دم گھٹدا، ایدھر وی روشن دان رکھو، ایدھر پکھا لاؤ، آہ کرو۔ اے سی لا لو، پکھا لا لو، کولر لا لو، ایہہ کر لو، اوہ کر لو۔ ملک صاحب آہندے نیں بھئی ایہہ شعر نوں دوبارہ تسی بیان کرو تے اسی تابعدار ہاں، اسی تے آہنے آں نا بھئی بندہ کوئی خوش رہوے جس طرح وی رہندا اے۔ تے میاں صاحب ہوری آہندے نیں، آ بھلی بری گزار کے جگ اتے، اساں کیتیاں اج تیاریاں نیں۔ 2 گز زمین وی نال قسمت، توڑے مانیاں حکم سرداریاں نیں۔ تے جو بیجنا اے او وڈھنا اے، او گلاں عاقلاں صاف نتاریاں نیں۔ قصور مند دا گھر تعمیر ہویا، نہ کوئی بوہا تے نہ کوئی باریاں نیں۔